اللہ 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 جڑے پھٹ لگ دے او بھر جاندے پر سن تاثیر نہیں مردے جڑے پھٹ لگ دے او بھر جاندے پر سن تاثیر نہیں مردے جڑے پھٹ لگ دے او بھر جاندے جولی اللہ کو زندہ مانتا وہ بندہ ہاتھ اٹھائیے گا بڑا مشکل ہوتا ہے ہر آقا کے ثنا خان کے ساتھ پڑھنا مصرے میں اسی مناسبت سے اسی حوالے سے پڑھنے لگا ہوں جڑے پھٹ لگ دے او بھر جاندے پر سن تاثیر نہیں مردے جڑے پھٹ لگ دے او بھر جاندے پر سن تاثیر نہیں مردے جنہ دلوں وچ درد ہزاراں نے سچ کو دلگیر نہیں مردے جڑے ذہن نے راواں دے جاندے جڑے ذہن نے راواں دے جاندے جڑے ذہن نے راواں دے جاندے او راہگیر نہیں مردے اللہ کوڑ پسارے ضائع مصرع نہیں ہونا چاہیے بیٹھیے صدیقی صاحب آپ کی محبت کے حوالے سارے مل کے بولیے گا کہ جڑے پھٹ لگ دے او بھر جان دے پر سن تاثیر نہیں مردے جڑے پھٹ لگ دے او بھر جان دے پر سن تاثیر نہیں مردے جنہ دلوں وچ درد ہزاراں نے سچ او دلگیر نہیں مردے جڑے ذہن نے راواں دے جان دے او راہگیر نہیں مردے سب کوڑ پسارے پر جان دے کبھی پیر فقیر نہیں مردے اللہ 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 اللہ